ای رولے، دھک دھک پچھوں اگوں ول ول کے۔ آوے سکھ کوئی نہیں محسوس ہوندا۔ او سختی دکھاں دی دوستو جھل جھل کے، ایہہ سسی وانگ دھسی جاواں مگر نسی۔ ٹبے چڑھ چڑھ کے، کدھرے ڈھل ڈھل کے، او تیریاں ایہہ بے ترسیاں بے ایمانا۔ او چھڈسن جان غریب دی تل تل کے، قصور مند وانگر اوڑک تاہے گا توں اوئے اٹھ اٹھ راتیں تلیاں مل مل کے۔ واہ۔ آکھیا لنگھدا جا تے پھڑ لئیں بانہہ ساقی۔ لنگھدا جا تے پھڑ لئیں بانہہ ساقی، ملاں دے آوازے محراب وچوں۔ اوہ تے شرع شریف دی گل دسے، دسے فرق نہ عیب ثواب وچوں۔ گل سنائے، گل سنائے پر گھول نہ کن پائے، انجے ای پڑھ پڑھ دسے کتاب وچوں۔ ایہہ خشک سرد ملاں جانے نہ رمز میری، او وانجھے ہوئے جو عشق آداب وچوں۔ سامنے رکھ محبوب مطلوب منزل، گھٹ پی گیا میں وی سرخ آب وچوں۔ او سرِ شام میں لہر دے جام پیتے، پر اسرار سن کجھ احباب وچوں۔ ایہہ نشے لئے سرور مسرور ہویا، نشے لئے سرور مسرور ہویا، انگ سن گیا حقیقت رباب وچوں۔ اور رلے نیناں نال نین تے چین گیا، ہوئے بند سوال جواب وچوں۔ ایہہ درس عشق دے رٹ لئے لا رٹے، اونج فیل میں ہر نصاب وچوں۔ او سرخ میں توحید دا ملے قطرہ، میری چھٹ جاوے جان عذاب وچوں۔ میرا ساقی اے آپ پلا مینوں، میرا ساقی اے آپ پلا مینوں، بے حد تے بے حساب وچوں۔ بھر کے کوثروں اک جام قصور مندا، ہتھیں اپنی دین جناب وچوں۔ میرا آکھیا بئی ہر کسے نوں کسے تے مان ہوندا اے، ہر کسے نوں کسے تے مان ہوندا اے، کسے نوں مان ودھیریاں پتراں دا۔ دولت مال دا کسے نوں مان یارو، کسے نوں مان اے گھوڑیاں شتراں دا۔ عقل علم دا کسے نوں مان یارو، کسے نوں مان ودھیریاں ٹکراں دا۔ ایہہ قصور مند نوں تیرا اے مان مولا، ہر حال گزاردا شکراں دا۔ آکھیا بڑا سخت کراہت اے راہ بیبا، او جتھے بلن لاٹاں عشق دی جوت دیاں۔ او جنہاں پیا ایہہ جنجال، بے حال روندے راہواں وانگ سسی ویکھن وتدیاں۔ تے سوہریاں پیکیاں دا چھڈیا ہیر کھیڑا، اور رانجھے اڈائیاں سن پھنجراں گوت دیاں۔ فردِ جرم اے تہہ قصور مندا، ایہناں نوں دھوروں سزاواں نیں موت دیاں۔ تے آکھیا مندے کم نوں مندیاں جگ آکھے، مندے کم نوں مندیاں جگ آکھے، چنگا کون جو کرے گفتار مندی۔ برے نال برابری نہ کریے، نیک ساؤ نال کرنی خار مندی۔ تے ارنالی کر کے کسے نوں بی پچھنا، چور یار دی بھل وسار مندی۔ ایہہ لوڑ مند نوں جھوٹڑی آس دینی، لوڑ مند نوں جھوٹڑی آس دینی، دینی نفعے تے رقم ادھار مندی۔ ہاسا نونہہ تے جوائی دے نال چاٹی، ہاسا نونہہ تے جوائی دے نال چاٹی، ہوچھی اولاد تے رن گوار مندی۔ اک ساہ دا وی کرن وساہ مندا، او چلھ پوچنی اے نال گار مندی۔ ایہہ راہ جاندیاں کھلو لڑائی سننی، راہ جاندیاں کھلو لڑائی سننی، روندی رن دی پچھنی سار مندی۔ بنا سوچیاں جو پرہاں دے وچ بولے، گل کرے دا اوہ پریہال مندی۔ ویری دشمن نوں یارو خدا کر کے، آوے کدے نہ ددھ تے پتر دی ہار مندی۔ بندے سب نیں چنگے قصور مندا، پر ہوندی کئیاں دی وچ عادت ویہار مندی۔ آکھیا، عاجز ہونا حضور دی سنت وی اے۔ عاجز ہونا حضور دی سنت وی اے، عاجز ہونا ای رب نوں بھاوندا ای۔ نڑی لفی تے لگی اے منہ مرداں، ڈٹا چڑھیا تے اگ ای جھاوندا ای۔ او توبہ کر تے بھل دی منگ معافی، ویکھ رب سچا مہریں آوندا ای۔ قصور مند او لفیاں ٹاہنیاں نوں رب پھل تے بور لگاوندا ای۔ تے آکھیا جھولی اپنی اپنا اے دین والا۔ جھولی اپنی اپنا اے دین والا، جھاگ کے شرم دی بنی تروڑ منگیں۔ او گھاٹا کوئی نہیں اوس دربار اندر اے، لکھ ہزار تے بھاویں کروڑ منگیں۔ تے لئیں مہر محبت دا منگ بدل، حسد بغض دی سدا ای اوڑ منگیں۔ منگی پیا او جو کر دل چاہوے وا، قصور مند وا تے معافی ہتھ جوڑ منگیں۔ آکھیا کھٹی کھٹ کے جنہاں نے دھون سٹی، کھٹی کھٹ کے جنہاں نے دھون سٹی، اوہناں امر بجھا کے ویکھنا اے۔ اوہ ویکھن والا نہیں بھر کے نظر ویہندا، جس اکھ پرتا کے ویکھنا اے۔ تے ویکھ ویکھ کے ویکھے نوں پیا ویکھے، او بار بار ازما کے ویکھنا اے۔ یوسف لکھ بھاویں نبی اللہ دا اے، یوسف لکھ بھاویں نبی اللہ دا اے، او بھائیاں کھوہ لمکا کے ویکھنا اے۔ بھاویں رلا نہیں تیری ذات اندر، تاں وی رگڑ چمکا کے ویکھنا اے۔ پک آویں آ جھل کے گرم لمبو، او تینوں گاہک ٹنکا کے ویکھنا اے۔ اے رڑھ دریا تے ذات وٹا بھاویں، رڑھ دریا تے ذات وٹا بھاویں، او وچ تھلی پوا کے ویکھنا اے۔ پیا چھان رنجیٹیا ہاک بیلے، ہیراں کن پڑوا کے ویکھنا اے۔ ہوویں سورما مرزے وانگ بھاویں، ہوویں سورما مرزے وانگ بھاویں، تھلے جنڈ سوا کے ویکھنا اے۔ آ بھانڈے پیا خرید کے ویچ سستے، تیرا پٹ چروا کے ویکھنا اے۔ آرے نال چرا کے ویکھنا اے، کدھرے کھل لوا کے ویکھنا اے۔ او ویکھن والے نہیں ویکھنی ذات تیری، ویکھن والے نہیں ویکھنی ذات تیری، اگے رائیں نچا کے ویکھنا اے۔ بھاویں وانگ منصور دے عین آکھیں، بھاویں وانگ منصور دے عین آکھیں، او تاں وی سولی چڑھا کے ویکھنا اے۔ میں تے سنیا اے محشر دا دن ڈاڈھا، میں تے سنیا اے محشر دا دن ڈاڈھا، او سائیاں ٹھوک وجا کے ویکھنا اے۔ قصور مند حضور دے امتی دے رب عیب چھپا کے ویکھنا اے۔ آکھیا، میاں جی آہندے نیں کہ پچھیا گھڑے نوں عالمِ خواب اندر۔ پچھیا گھڑے نوں عالمِ خواب اندر، او کیتا کی سہی نال وچاریاں دے۔ اے سوہنی ٹوبی آ کھر کے رات ادھی، او تینوں یاد نہیں سن پٹ لنگاریاں دے۔ تے رکھیں یاد آ مٹی دیا بھانڈیا اوئے، ہونے حساب نہیں ڈوبیاں تاریاں دے۔ گھڑے رو کے آکھیا سن بیبا، او بھنڈے کیوں پیا بیٹھ وچ داریاں دے۔ اصل حال حقیقت دا نئیں واقف، او زخم چھلنا اے نال کٹاریاں دے۔ ذات اپنی کھور کے وچ پانی دے، ول دسیا اے نال اشاریاں دے۔ اے ول دسیا تے اوس نوں ول آیا، او نہیں تے پہنچدی توڑ کناریاں تے۔ گل رڑھی دی پیا جہان کردا، بیٹھ رڑھی تے وچ چباریاں دے۔ او نال سوہنی دے میرا وی نام زندہ، نال سوہنی دے میرا وی نام زندہ، بھاویں جھلے نہیں سن سیک انگیاریاں دے۔ دے بھل خطا دی شاہ معافی، او طالب لوک سارے جیہدے سہاریاں تے۔ قصور مند مسکین نوں اوڑھ جیہدی آ، مان مینوں وی اوہناں دواریاں تے۔ واہ۔ جے آکھو تے آخری۔ نہیں، ایڈے لمبے چوڑے وی کوئی نہیں ہے۔ نہیں، ایڈی شور کوئی نہیں، توں پچھا۔ جنا سوہنا اونا شعر وی سوہنا پیا۔ آکھیا پنچھی رون ہنجاں دے ساڑ اتے۔ پنچھی روہن ہزاں دے ساڑ اتے، جھولا آن بہار دا جھولدا اے۔ بدل روہن تے پھلاں نوں آؤن ہاسے، حسن پتیاں دے اتے ڈولدا اے۔ او پتر رووے تے ماں دے کرم وافر، اوہدے آنسوآں دے نال تولدا اے۔ بندہ اپنی کیتی تے سائیں سردار رووے، اوہ بوہا سگوں پریتاں دا کھولدا اے۔ ایویں شام سسی دھری اے۔ تے آکھیا بحر اندر میں گوتے کھان لگا تے ماری آواز کناریاں نوں۔ اگوں رو کناریاں آکھیا اے، توں تے بھل گیا اے ملاحیں سہاریاں نوں۔ او منکر ملاحواں دے جیہڑے ہو جاندے، موجاں ڈوب دیندیاں نیں انکاریاں نوں۔ ہر راہ دے وچ سردار سائیاں رہبر چاہیدا اے راہیاں ساریاں نوں۔ تے آکھیا پاک ہستیاں نوں مردہ سمجھیا نیں۔ پاک ہستیاں نوں مردہ سمجھیا نیں، اوتھے نذر نیازاں دی لوڑ کی اے؟ او کانواں نال اے ونجھ بیوپار تیرا، بھلا تینوں شہبازاں دی لوڑ کی اے؟ جتھے باطنی وکدے ہین سودے، اوتھے جیبھ درازاں دی لوڑ کی اے؟ ادب عشق جے نہیں سردار سائیاں، ایہناں روزے نمازاں دی لوڑ کی اے؟ واہ جی واہ، کیا بات۔